حضور آئے تے اکھ فلک دی نے ایک نواب کلاب دیکھا. اگلے مصرع میں بات کھلے گی، ذرا توجہ رکھیے گا. حضور آئے تے اکھ فلک دین ایک نوائل کلاب دیکھا. سلام دے دے درخت دیکھے، سلام دے دے درخت دیکھے، تے سایہ کردہ صحاب دیکھا. حضور آئے، حضور آئے تے اکھ فلک دی نے ایک نواب کلاب دیکھا. نثار ہونا تے ساتھیاں تو میں صدقے ہونا تے بخت ہو تو. نثار ہونا دے جس دا ساتھیاں تو بو بکر عمر عثمان علی، بو بکر عمر سکو آسرے میٹھے مدنی دے آسرے گئے میٹھے مدنی دے. ساڈے حال تے کرم ہزار حسین، ابو بکر عمر عثمان علی، ساڈے حامی چارے یار حسین، ابو بکر عمر عثمان علی. نثار ہونا دے ساتھیاں تو صدقے ہونا دے بخت ہو تو. نثار ہونا دے ساتھیاں تو میں صدقے ہونا دے بخت ہو تو. جنہاں نے سونے کابج بنا دے، جنہاں نے سونے کابج بنا دے، شفاف شیشہ شباب دیکھا. حضور آئے. میں مائک پیچھے کرتا ہوں، مل کے یہ مصرع پڑھنا ہے. نواب کلاب دیکھا. ستارے آپس کہند پیسن عرب دے لاڑے تو صدقے جائے. ستارے صدقے جائے. دو ٹکڑے ہو کے زمین سے جھکتا، دو ٹکڑے ہو کے زمین
دونوں